اللہ تعالیٰ اپنے این گھر کو دین دے این مرکز کو خوب ترقی نصیب کرے۔ اللہ دا شکر ہے، اللہ دا احسان ہے، ساریاں حمداں ساریاں تعریفاں ہوں ہستی واسطے جیندہ کوئی شریک کے نہیں، سارے جہاناں دا رب ہے، اون دے نال کوئی شریک کے نہیں۔ او جی کو چاہوے زندگی دے وے، او جی کو چاہوے موت دے وے، او جی کو چاہوے عزت دے وے، او جی کو چاہوے ذلت دے وے، او جی کو چاہوے دے کے آزماوے، او جی کو چاہوے گھن کے آزماوے۔ اے اللہ دا نظام ہے، اللہ ہر بندے کو دیندہ بھی ہے گھندہ بھی ہے۔ این دنیا دے جیڑا ابن آدم آندے، آدم دے اولاد چخا او مرد ہی بے یا او عورت ہے، اللہ ان کو زندگی ایک نہیں، دو نہیں، ترے نہیں، چار نہیں، اللہ ان کو بے شمار موقع دیں دے کہ اے دنیا دے وچ بھی اچھا پروازاں کرے، بڑی نیک نامی کماوے تے آخرت دے وچ یہ اچھا کامیاب تھی وے جنت الفردوس تے اتلے درجے چ ون پہنچے۔ پتہ ہے 10 سال تک نہ غیر شعور دی عمر ہوندی ہے، ایویں ہے نا۔ دیکھو اللہ تعالیٰ نے بھی نماز دی سختی دی اجازت نہیں دیتی جے تک 10 سال دے نہ تھیو، 7 سال کو عادت ہے تے 10ویں سال کو سختی ہے کہ والدین کو دف چاٹ دی اجازت ہے بلکہ حکم ہے۔ اللہ اکبر۔ اللہ سبحانہ و تعالیٰ دا فرمان سنو، اللہ تعالیٰ سارے واسطے کیا ہدایت نامہ جاری کریں دے۔ ایھا الذین آمنو، اے ایمان والو، قوا انفسکم و اہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ کو تے اپنے گھر والوں کو جہنم دی آگ کول بچاؤ۔ جیندہ ایندھن اون بھا دا بالن آج تساں لکڑی نال، گیس نال، چولہے سلنڈر بے بھی بجلی نال چولہے چلیندے وے، یا اون دے علاوہ اے جڑے تھاپیاں ہونے جانوراں دا فضلہ اون دے نال ایندھن، کوئی گھاس پھوس، اچھا لیکن کئی چیزاں تھی سکدے اے ذہن چاندے اے پتھر، اچھا بل دیکھوں سائنس وچ تاں جڑے لے اگ دی ابتدا تھی ہے نا، اے دو پتھراں کو رگڑ کے پہلا شعلہ کڈھانے، سائنس چیندا ذکر آندے کہ پہلے آگ کیویں جلیندے ہیں کہ پتھراں کو رگڑ دیاں چنگاری نکل دی گئی۔ اللہ تعالیٰ نے قرآن وچ فرمایا وقودها الناس والحجارہ۔ ایک بھائی نے میرے کو سوال کیتے، آدم ڈاکٹر صاحبہ میں کو یہ دسو کہ انسان دا چلو نافرمان گناہگار، رب دے نافرمان گناہگار کافر مشرک جہنم ویسن، لیکن پتھر ہی تو اللہ دی مخلوق ہیں، انہاں دا کیا قصور ہے، او کیوں جہنم وچ ویسن؟ اللہ اکبر۔ سوال تو ذہن وچ آندے بھئی واقعی اللہ تاں اپنی مخلوق کی کہیں نال بھی ظلم کرن والا کہ نہیں۔ ما ربک بظلام للعبید، رب دا فرمان ہی سچ ہے تو کیا جواب ہے، کیا تھی سکدے؟ میرے بھیڑی یہ غور و فکر دے گاہی ہیں کہ یہ کوئی سوال آوے تو ان دا کیا جواب تھی سکدے؟ کہیں بھی جواب واسطے جلد بازی نہیں کرنی چاہیے۔ ماشاءاللہ میرے بھیڑی اتھاں عالمہ بھی ہیں، طالبہ بھی ہیں، سنن والیاں بھی ہیں، سناون والیاں بھی ہیں، جی میں انسان غور و خوض کرن پہ ویندے سوچو بچار اے علم دی نشانی ہے، اے عقل دی نشانی ہے کہ جلد بازی بندہ نہ کرے۔ سبحان اللہ، میں بھی سوچن لگ گئی کہ فوری میں نہیں جواب دیں دی، میں این بارے بھی سوچے نہیں، واقعی اندے کول پہلے میں این طرح کیا نہ سوچائی کہ اللہ تعالیٰ دا فرمان ہے سمعنا واطعنا، لیکن اے تک نہیں سوچا کہ اللہ تعالیٰ نے فرمایا وقودها الناس والحجارہ، این دی اصل حکمت تا اللہ ہی بہتر جان دے، این دی اصل علم ایندا اللہ بہتر جان دے، لیکن سمجھے انسان تا ان دے واسطے بھی بہت سارے جوابات ہیں۔ مثلا اللہ اکبر کہ لا يسأل عما يفعل وهم يسألون، اللہ نے جواب دیتے ایندا کہ اندے کولو کوئی نہیں پوچھ سکدا کیوں کیا، او مختار کل ہے، او مالک الملک ہے، او ذو الجلال والاکرام ہے، او علی کل شیء قدیر ہے، کہیں دی جرت کہنی نہ کہیں نبی دی نہ کہیں ولی دی نہ اے جنہ دی نہ انسانہ دی، کہیں دی سارے جمع جو تھی بنن آدم علیہ السلام کو لا کے نبی صلی اللہ علیہ وسلم تک سب انبیاء رل بنن،
سب انسان رل ونجن، جنات رل ونجن، فرشتے رل ونجن، سارے مخلوق رل ونجن اور رب دے اگوں کچھ نہیں کر سکتے۔ اللہ جیندے کولو چاہوے پکڑ کے اندے کولو پوچھے، لیکن اندے کولو کوئی پوچھ بھی نہیں سکدا۔ قیامت علی جوہار محشر دے میدان دے وچ اللہ تعالیٰ پوچھسی این المتکبرون این الجبارون، او بندے بندے ہاوے دنیا دے وچ چودھری ملکانی فلانی، آج دسو تاری بادشاہت تخت کتھا ہے، کتھا ہے وے تساں؟ خاموشی، کوئی جواب ہی نہ رہ سکسی۔ لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ میرے کو وہ افسوس تھی دے آج آدن کہ اللہ اکبر، اللہ تو معاف کری، کہ آدن کہ رب دا پکڑا چھڑاوے محمد، محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سکدا۔ اور کتے وے انہاں کیا مطلب ہے؟ کہیں آ کے سبحان اللہ، انا للہ و انا الیہ راجعون، تھا سبحان اللہ۔ ہاں واقعی اللہ پاک ہے، لیکن اے تسا نہ سمجھو کہ اللہ دا پکڑا چھڑاوے محمد، اللہ دا پکڑا کوئی نہیں چھڑا سکدا۔ اور اگر میرے بھیڑی میں ہوئے ہاں تا کیا ابراہیم علیہ السلام دے باپ آزر جہنم بنیا؟ نہیں۔ اگر ایمیں ہوئے ہاں تا کیا نوح ہوا اول الرسل من بعث اللہ فی الدنیا، دنیا دے وچ پہلا جڑا رسول ہے، نبی تا آدم علیہ السلام بھی ہن، لیکن جڑا باقاعدہ رسول ہے نا، رسول دا درجہ نبی کو اونچا ہو دے، پہلا جڑا رسول ہے وہ نوح علیہ السلام ہے۔ کتنا بڑا مقام تے درجہ ہے، پہلا رسول جڑا انساناں واسطے آئے۔ اللہ اکبر، اون دے اکھیں دے سامنے اون دا بیٹا بڑھدا پے، اللہ نے آکھائی کہ میں تے کو تے تیرے اہل کو بچا گھنساں۔ نوح علیہ السلام اتھیں رب دے گدھار کی تھی، اللہ ان ابنی من اہلی، اللہ میرا بیٹا بڑھدا پے۔ اللہ فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے تیرا اہل چکے نہیں۔ تے کیا سمجھائی کہ میں جو آکھے میں جڑے تیرے اہلوں سی بچوے سی، او میں تے ایمان والے اہل و عیال دا کھام جڑے ایمان دے اہل ہن، اہل ایمان ہن، میں اہل و عیال نہیں، اہل ایمان دا آکھا ہے۔ انہو لیس من اہلک، نبی دا آل اہل او ہوندے جڑا ایمان والا ہوئے، بے ایمان، کافر، فاسق، مشرک، نافرمان، او نبی دا بھاویں پتر بھی ہے تا اکھیں دے سامنے ڈوب گیا۔ اللہ نے نوح علیہ السلام کو خبردار کر دیتا، انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک به علم وَلَكَ إِنِّي أَعِذُكَ أَن تَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ بڑھایا ہے تے کو میں پہلا رسول ہیں، تو پہلا رسول، اگر تے دوبارہ سوال کی تنا تو جاہل تھی ویسے۔ ان تکون من الجاہلین، اتھائیں نوح علیہ السلام ہاتھ چینن معافی مانگ دین، اللہ میں میری پناہ میں کو معاف کر دے، میں بھلے ناکساں۔ تے کی میں آج امتی نبی صلی اللہ علیہ وسلم دے امتی آج نعتاں دے وچ، آج شعر و شاعری دے وچ آدھن کہ نبی دا پکڑا چھڑاوے اللہ، محمد دا پکڑا، اللہ دا پکڑا چھڑاوے محمد، اللہ دا پکڑا چھڑاوے محمد، کیوں کیویں؟ اللہ دے قانون کہنی لا تبدیل لخلق اللہ، لا تبدیل، اللہ دے کلمات، اللہ دا قانون تبدیل نہیں تھی سکدا۔ ابو طالب ساری عام عوام وچ بہت سارے ہیں جڑے آدھے نبی صلی اللہ علیہ وسلم دا چچا جڑا دنیا دے وچ نبی صلی اللہ علیہ وسلم دے دشمناں دے اگوں آویندا ہے ڈھال بن کے۔ تو کو یاد اسی ابو طالب دا قصہ، اندا معاملہ نبی صلی اللہ علیہ وسلم دے نال، جڑے لے رشتہ دار کافر سردار نبی صلی اللہ علیہ وسلم دے حملہ کرن واسطے بدلہ گھنن واسطے آنے ہیں، تا ابو طالب اگوں آویندا ہے، میرا بھتریجا خبردار جے آمنے پہلے میرا آگو مقابلہ کریں، لیکن ابو طالب دا مقام او ہے، مکہ دا سردار، کعبہ دا متولی، تے بہت سارے بندے عہدے، سارے احترام کریں، خرچ کریں دا بہت سارا رک وینے، حتیٰ کہ ایک دفعہ او بھی بڑا مشہور ہے پیا کہ ابو طالب نے بھی نبی صلی اللہ علیہ وسلم کو آکھا کہ ہن میں بڈھا تھی گیا بس سے ملی، لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے واقعہ ثابت ہے کہ بہرحال ایک چیز ہے کہ انہیں نبی صلی اللہ علیہ وسلم واسطے بہت سارے قربانیاں دیتے ہیں،
ان دے باوجود بھی آخری سانس کو پہلے اسلام نہ گنایا اور میں ہی حالت چ اپنے پیو ڈاڈے دے دین تے فوت تھی گیا. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم وچ. اللہ اکبر. تو میرے بھینی معاملہ بڑا سخت ہے. اللہ تعالیٰ نے خبردار کیتے. اللہ اکبر کہ قودها الناس والحجارہ اون جہنم دا ایندھن آگ تے انسان تے پتھر بن سن. اون آگ دا ایندھن اے پتھر کیوں ویسن جہنم وچ اون دے کولوں کوئی نہیں پوچھ سکدا. ہاں ایک چیز سمجھ آندی ہے کہ آگ دی تا فطرت چی پتھر دی تا فطرت چی آگ ہے. جی میں سائنس بھی آدھی ہے نا کہ پہلی چنگاری اندے کول تے جیڑی شے اپنی فطرت چ ہوے نا او اندے واسطے سزا تکلیف کی نہیں ہوندی. مثال دے طور دے مچھلیاں پانی وچ خوش تھینن انہاں پانی کول بہر تڑپ دین. اے پتھر بھی تا رگڑن نال آگ ہے تے اگر وہ آگ وچ وینن تے انہاں واسطے تکلیف کی نہیں. بل اللہ علی کل شیء قدیر ہے کہ پتھراں وچ وی کیڑے وچ وینن او تا اللہ کو پتہ ہے. کیا معاملات ہیں وہ حقیقت اللہ دے سپورٹ ہے. میں اللہ تعالیٰ نے سارے نا ای مثال دے وچ تے ای آیت دے وچ کیا پیغام دیتے کہ تساں اپنے آپ کو بھی تے اپنے اہل و عیال کو بھی جہنم کول بچاؤ. اج میرے بھینی وہ افسوس تھیندے کہ جہنم کول بچن واسطے سب تو پہلا طریقہ پہلی شے کلمہ پڑھن تو بعد جیڑی لازم ہے جیڑی پہچان ہے وہ کیا ہے؟ نماز. نماز. لیکن کیا اج دی ماں اپنے اپنے ساگرے بان وچ جھانکو وَكَفَى بِنَفْسِكَ الْيَوْمَ عَلَيْكَ حَسِيبًا. قیامت دے محاسبے کو پہلے حاسبو قبل ان تحاسبو. اپنا اپنا محاسبہ کرو. میں کو دسو اپنے آپ سوچو. اے جواب دیو میرے بہنی اپنے ضمیر کو جواب دیو. آخر اللہ تعالیٰ نے انسان دے اندر اے سسٹم بنائے نا کہ کوئی گناہ کروں نماز چھوڑوں سر ضمیر سا کو ملامت کریں دے. ہے ہی میں کہنا سر ضمیر اے اللہ تعالیٰ نے اندر ضمیر کیوں پیدا کیتے تاکہ انسان کو اپنے رب دے اگوں کھڑے تھیون واسطے دنیا دے کوئی شرم آ بنے کوئی تیاری کر گنے. یوم یقوم الناس لرب العالمین. جڑی جوہار لوگ رب العالمین دے سامنے کھڑے تھی سن. بل کیا ہو سی جڑے ضمیر دی آواز نہ سن دے ہو سن اپنے گناہاں دی مرضی وچ میرا جسم میری مرضی جی میں رہواں جو کراں نہ ماں پوچھے نہ خاوند پوچھے نہ کوئی ہٹ کے میری زندگی میں اپنی مرضی نال گزاراں تا کیا تھیندے دل سیاہ تھی ویندے. ضمیر مردے نا جلے ضمیر مر ویندے دل سیاہ تھی ویندے. جنہ ذکر اللہ تعالیٰ نے سورۃ المطففین وچ فرمائے کیا کلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون. نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جڑے لے آدم دی اولاد جڑے لے کوئی بندہ کوئی گناہ کریں دے کوئی گناہ اللہ ان دے دل دے اتے دل ہے نا ان دے دل دے اتے ایک سیاہ نقطہ لا دیں دے کالا ٹکا. او نظر کو بچن دا ٹکا نہیں ہوندا او بربادی دا ٹکا ہوندے. کون کون لیندی اپنے بال کو دھوا کے تیار کر کے ٹکا بھائی نظر نہ لگے کالا ٹکا لینے نا جڑے جڑے لینے نا سوچ گنو اے متھے دے لایا یا ٹکا نہیں بچا سکدا. دل دے ٹکیاں دی فکر کرو جڑا کالا نقطہ ہی وے نا اے کوئی چنگی علامت کہنی اے برائی دی علامت ہے. جیڑی متھے دے لیندی ہے جیڑی تھوڑی دے لیندی ہے جیڑی ہاں دے ستیندی ہے سرما یاد رکھو نہ سرما بچا سکدے نہ کالی کنی بچا سکدی ہے نہ پھل دھاگا بچا سکدے نہ تویز بچا سکدے تا
اللہ بچا سکدے میں کو اے دسو کہ کیڑے نقطے کیڑے سرمے ڈھڈ سٹیندے ہاوے اندر کون بچائی کھڑا ہے وتا کہیں ہے تے ول کیا او تاری جھولی چوں کو نہیں بچا سکدا کیا تسا ہوندی طرف اپنے رب کو دوائی تے ڈھکن سٹن کو پہلے اپنے رب کو کدی شفا منگیے بال بیمار تھی وے پہلے مسلمان عورت کو ماں کو کیا چاہیے ٹھیک ہے دوا سننا تے ایک ذریعہ ہے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ما انزل اللہ دا الا انزل به دوا اللہ نے کوئی بیماری نہیں لائی مگر ان کی دوائی نہ لائی کوئی بیماری بیماری کو آدھیں دوا علاج اللہ نے ہر بیماری دا علاج لہائے اتارے لیکن اندے بچ حرام نہ ہوئے حرام ہے اللہ نے شفا نہیں رکھی میرے بھیڑی نبی صلی اللہ علیہ وسلم کو اللہ تعالیٰ بیٹے دیندہ ہے حتیٰ کہ دشمن گالی کرنے بس اے جیڑے دین دے ٹور پہ نا اے ایندہ کوئی پتر نہ بچ سی بندہ ہے کیا کچھ کرے سی اخیر اللہ نہ کرے جڑے الفاظ آدھے ہیں اللہ تعالیٰ نے دے آپ کو بل احیاء ولیکن لا تشعرون جڑی زندگی ہونا تا لوگوں کو شعور ہی کہنی کش مکاشتن لیکن اللہ اکبر نبی صلی اللہ علیہ وسلم دی گود وچ بیٹے آپ دی جھولی وچ حتیٰ کہ ایسا بھی موقع آیا کہ بیٹی دا بیٹا اللہ اکبر بیٹی سے دیں بابا میرے گھر رہو میرا بال شدید بیمار ہے حالت سکرات چے نبی صلی اللہ علیہ وسلم روک وینن کہ میں بنجا میری بیٹی پتے میرے غم میں سامنا کرے سی منہ چ کوئی جملہ نہ نکل بنے بیٹی دا بل پیغام آندے حتیٰ کہ آپ دا اپنا بیٹا او مرحلہ عرب دا رواج ہے بال کو جمع پیدا تربیت واسطے پرورش واسطے دیہی علاقے بھیج دینے دہی کو دے دینے کہ او ونجے دودھ پلاوے کو پالے پیو ماں لاڈ چ رکھے بال صحیح نہیں پلدا نرم گوشہ رکھے کلچر میں کوئے انہاں دا چنگا بہت لگدا ہے کہ اج واقعی جڑی ماں جمیندی ہے اویں ہی علیل ہوندی ہے بیمار ہوندی ہے ولو تو ان کو خاوند دی ذمہ داری گھر دی ذمہ داری کی میں ایک صحت مند عورت کو بال دے دینے تاکہ او ہی بال کو سنبھالے او ان کو کھیر پلاوے ان کو معاوضہ مل ویندا ہے بال دی چنگی تربیت تھیندی ہے تے سبحان اللہ نبی صلی اللہ علیہ وسلم بھی سیدہ حلیمہ کو رضائی ماں کو پلے آپ نے اپنا بیٹا ابراہیم ایک علاقے دے وچ گاؤں دے وچ ایک بندے کو دے دیتا وہ اپنے گھر ان دی تربیت پرورش لیکن کیا تھی پیغام آندے کہ آؤ بچے دی طبیعت خراب ہے نبی صلی اللہ علیہ وسلم بہنن اپنی جھولی وچ پہنن آپ دے اکھیں دے سامنے جھولی دے وچ ان دی روح پرواز کر ویندی ہے کیا نبی اپنے بیٹے کو بچا سکا اگر کالا ٹکا بچیندا ہو بہا تو سب تو پہلے نبی صلی اللہ علیہ وسلم لاوینا کہ نہ لاوینا اگر کالے ٹکے چ کوئی اثر ہو گیا آپ اگر پھول پواویں حاجی کو پھول لا دے نا اثر تو غلیظ دھاگا ہوندے غلاظت تا ٹکڑا ہوندے میں تو حیران ہوں کو پھول کی میں آدھن آج میری بہن ڈاکٹر ہے اور آج جلے میرے کو مریض آنے نا میں انہوں کو سمجھے نہیں بھائی دیکھو جڑا تو سب پریوت دے نا ساری بیماری ہی نہیں وجہ کو لے روحانی طور دیتا ہے دینی طور دے ہے مگر تسا آپ دیکھو اگر تو کو دین دا علم کہہ نہیں تسا دیکھو کہ ان کو جہے تسا دھان دے وے مٹی لاندی ہے پسینہ لاندے ان دے ہوتے ان دے علاوہ جسم دے لگ دے ودا جراثیم بیکٹیریا انفیکشن میل کچیل مٹی دھوڑ ساری جمع تھیندے او زہر دی پوٹلی بن ویندی ہے او بیماریاں دے جراثیم دی اماج گاہ بن ویندے ان کو لہاؤ دھاؤ تے صاف تھی وہ تے نالے پاک تھی وہ اللہ اکبر تے نالے آدھنی دے تو اللہ دا قرآن ہے تے میں کو دسو کیا ناپاکی دی حالت وچ نہیں آندے کیا باتھ روم نہیں ویندے کیا ان دے علاوہ ایک بیوی کو بے مختلف حالت نہیں آندے کیا اللہ دا کلام اتنا لٹکے سوادن شفا ہے تے میں نے بھینی شفا تے میں بھی چیزیں چھے اجوا کھجور وچ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کالے بیج وچ حب سودا کلونجی وچ فرمائے شہد وچ شفا ہے قرآن وچ آئے تئی میں کرو صاحب دے بوتلا پا کے نا گل وچ بدو چا شفا دا مطلب اے تے نہیں ہوندا شفا دا مطلب ہوندے جیڑی شے دے وچوں جویں شفا ملدی ہے اوویں گھنو قرآن دے شفا ان دے پڑھن دے نال ہی یقین کرو پڑھن سنن وچ شفا ہے اتنی کہ کافر کوئی
اللہ دے نبی دے ساتھی سونے صحابہ ایک بستی چ لنگدے پے ہن صحابہ ایک بستی چ لنگدے پے ہن کھانا منگدن بھوک لگی ہے او نہیں دیندے کوئی حسن کنجوس کیا تھیندے اللہ دی طرفوں کہ انہاں دے سردار کو کوئی زہریلی شے ڈنگ ماروے دی او آدن کے بھجو کو کرو اون لے یہ ٹونے ٹوٹ کے پھوک شوک دم درود در رواج ہے کوئی سندو کہیں کو کوئی راکی جڑا آوے کو کوئی پھوکا مارے متن ٹھیک تھی وے صحابہ تک گال پہنچ دیے ابو سعید خدری رضی اللہ عنہ آدن کہ چلو شاید ہی بہانے اکل آوے مسافر ہیں ساکو کھانا دیوین بینن آدن میں کرے سا مگر سارا معاوضہ مقرر کرو میں پردہ ہی دیتے اللہ شفا دے سی یہ ٹھیک تھی وے حالانکہ او مسلمان کہنا ہے ابو سعید خدری رضی اللہ عنہ نے سورہ فاتحہ پڑھی شفا اور ٹھیک تھی گیا اللہ اکبر لیکن انہوں نے بکریاں نیتے کافی سارے نال انہوں نے دل اس خیال آوے میں اے پتہ نہیں میرے واسطے حلال ہن کہنی جائز ہن ناجائز ہن آنے نبی صلی اللہ علیہ وسلم کو سارا ماجرہ سنین اللہ اکبر نبی صلی اللہ علیہ وسلم اے واقعہ بہت سارے آنے آپ نے فرمایا کہ ان دے وچوں میں کو بھی حصہ دیو تساں قرآن چ اللہ تک شفا دیتی ہے سبحان اللہ تو پتہ چل دے کہ انسان ہوے بے ضمیر نہ ہوے اللہ تعالیٰ نے قرآن چ واقعی مگر سنن نال ہے سمجھن نال ہے ایک پڑھن نال ہے تے سب تو وڈی شفا تے اصل علاج تے پکا علاج ایندے سمجھن دے نال تے عمل کرن دے نال ہی اے جڑا علاج نے پکا علاج ہے باقی جڑے سن کے کڈ لے انہاں کو اتنا اثر تھی سی ہی واسطے اللہ تعالیٰ نے یہ بھی فرمائے ہدل للناس تے اے بھی فرمائے کہ ہدل للمتقین تقوی کیا ہے اللہ اکبر پچھلے جوہارا میں ایک چھوٹی جہی ویڈیو بھی اپلوڈ کی تھی تساں دکھا ہے ڈاکٹر مصباح احمد گوگل تے سرچ کر گئے یا فیس بک تے یوٹیوب دے تساں بڑی پیاری ویڈیو ہے ایک منظر دے وچ او انشاءاللہ تو میں کارڈ دے ساں تساں تو دیکھ گئے لیکن بہرحال اے کوئی عقیدہ کہنی وے میرے بھیڑی ناراض نہ تھی وے اے توہم پرستی ہے اے پیو ڈاڈے کول چلا آندا پہ ہوں طریقے ہوتے اساں ویندے پے ہیں اساں نہیں دے دے کہ دین وچ کیا ہے قرآن وچ کیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا بیٹا گود وچ روح پرواز کر گئی اللہ دے نبی کیا آدھن اللہ دی رضا دے میں راضی ہاں آدھن آپ دے آنسو اتنے واہنن کہ داڑھی پسن پہ ویندی ہے صحابہ آدھن اللہ دے نبی تساں وی روزو آپ فرمینن اکھیوں تے دا کوئی کنٹرول کہنی اکھیں دا کم ہی رومنا ہے دل دا کم ہی غمگین تھیونا ہے غم دا جو موقع آگے دکھ دل کو لگ ویندے بس سچ کہہ نہیں ہوندا سچ آدن کے بس سچ کہہ نہیں ہوندا جینے ہوتے آندھی ہے ہوں کو پتہ ہوندے بے کو کیا اندازہ ہوندے سچے مگر گال اے ہے کہ زبان اتے نا شکری دا کلمہ نہ آوے اللہ دے نبی فرمینن ان العین تدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضى ربنا بے شک اکھی رومن پیاں دل وچ غم بھریچ ونجے مگر زبان اتے کوئی ایسا لفظ نہ سی جڑا میرا رب ناراض تھی وے اوہ نکل سی کہ رب راضی تھی وے جڑے مشکل حالات ہونن جڑے غم دے موقع ہونن یقین کرو اون ویلے نال حدیث وچ کہ فرشتے ہونن فرشتے نال زیادہ خاص فرشتے اون تو فرشتے ہونن پہ مگر اے خاص فرشتے اللہ دے اترانن ان للہ ملائکۃ سیارہ جی میں وہ پولیس تے گاڑیاں چھٹیاں ودے ہونے نا ہارن وجیندیاں پیٹرولنگ پولیس اللہ دے فرشتے ہیں جڑے ایویں اردے ودے ہونے جیسا چیندے ودے ہونے جڑے لے کوئی دے مصیبت آندی اتان دے دینے بندے کیا دین بل اللہ کو ان کی رپورٹ دینے کہ اللہ تعالیٰ اللہ پوچھ دے دسا میرے بندے کول تے اون دی محبوب شے جلے میں چھکی تساں ڈٹھا میرے بندے کیا آکھا اے اگر اون ٹائم بندہ کوئی اچھا صبر دا جملہ آدھے تا اللہ دنیا چی ہوندا کو بدل نصیب کر دیندے دے آخرت چی انعام رکھ دیندے تے اگر وہ ناشکری کریں دے تا اوندا اجر ضائع تھی ویندے جہڑے ویلے کوئی مصیبت آندی ہے نا پریشانی آندی ہے او ایک تواڈے واسطے موقع ہوندے کہ او اون دے موقع دے تے صبر کرے سو تا اجر پیسو اللہ تعالی بندے کو کوئی قیمتی تحفہ دینا چاہندے مگر ہن بندے دا عمل نہیں ہوندا کہ ان کو قیمتی تحفہ ملے ان قابل ہی کہنی ہوندا کوئی نیکی کہنی ہوندی اللہ پتہ ان کو کیویں دیندے اللہ ان کو کہیں مصیبت وچ مبتلا کر دیندے ہونے میرے کول آسی بندہ صبر کریں دے رب دی طرف رجوع کریں دے
اللہ ان کو او تحفہ او جڑا اللہ تعالیٰ ان کو کوئی شے دیونا چاہتے پسندیدہ او انعام ان کو نواز دے دے. تے میرے سٹوڈنٹس آن لائن پڑھینی ہاں میڈیا دے میرا کم ہوندے جڑے میرا بھیڑی میرے نال رابطہ کریں دکھی ہونے پریشان ہونے ڈاکٹر صاحب نال گال کروں کوئی دل کو سکون آسی اپنا ڈوک سنا وہ رابطہ کریں میں سبحان اللہ اور رونیاں پہ ہونے میں انہاں کو دیکھ کے حسرت کریں دی بیٹھی ہونی ہے میری بھیڑ کو پتہ ہی کیا نہیں اللہ ہونی کو کیا دے مڑا لاہے سبحان اللہ ایسا کو پتہ ہی کیا نہیں ہوندہ میں کیونکہ ساری جڑی اکھیں نہ صرف دنیا دے دے اسا ہی دے پچھو نہیں دے کہ پچھو کیا ہے ہی واسطے اللہ دے نبی نے فرمائے قیامت علی جوہار جڑے لے اللہ بندے کو اندے صبران دا بدلہ دے سی اندے دعاواں جڑے دنیا دے اتے پورے نہ تھیاں ہو سن اندہ بدلہ دے سی بندہ اکسی کاش میری دنیا اتے ایک دعا ہی پوری نہ تھی ہوئے آج جی میں کو سارا بدلہ ملیا. اللہ اکبر میرے بھینی اچھا این دے اجر دے ویچے اپنے آپ کو تے اپنی آل کو شامل کر گنو غفلت دی زندگی گناہاں دی زندگی کو نکلاؤ اے دل زنگالود تھی ونن اے سیاہ تھی ونن گناہ کریں دے انسان اپنا ای معاشرے دا قوم دا بھی دشمن بن میں دے ایسا بدبودار زنگالود کہ جی میں تاکو پتہ ہے کوئی غلیظ شے کوئی میلی کو چیلی کوئی اگر برتن دھوندے وے کہیں شے نال کہیں سپنج نال کہیں سنبی نال تھان دھوندے وے سوالی ہوئے مٹی والی ہوئے لیس والی ہوئے اگر برتنوں کو مرے سو گندی تھی ویسی نا صاف تو نہ تھی سن نا تے بالکل یہ حال ہے ایک غلیظ بندے دا ایک بندہ اگر غلط ہے گناہ دا اندے برائیاں اندے گناہ پھیل دن میں دے اللہ نے فرمائے ہر کوئی اپنے گھارے کی حفاظت کرے ایمان والو قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ گناہ کو باز آپ نے سب تو وڈا گناہ نماز تا چھوڑنا ہے ایک چڑے سو پہلی دفعہ ذل آکسی ملامت کرے سی لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه اللہ نے نیکی کرے سو تو اللہ نے نفس مطمئنہ بڑھائے جلا شاباش رہن دے روح کو سکون آن دے بڑا مزہ آن دے سچی گال ہے 3 بجے اٹھا اپنی تفسیر کلاس دی تیاری فجر کو 6 بجے اپنی کلاس کرا ان دے بعد بالاں کو تیار کر کے سکول بھیجاں ان دے بعد جڑا میرا مدرسہ تعمیر تھی نہ پہ میں اڈے دوڑ لاواں انہوں دے انہوں دے سارے معاملات دیکھ کے آواں اگو میری کوئی بھی ایکٹیویٹی ساری جوہار ای بھاج دروکچ گزرے کل ماشاءاللہ تقریباً 100 بچیاں میرا مدرسہ ایک مدرسہ پورا میرا مدرسہ وزٹ کرنا ہے تے انہاں دے نال ایک شے انہاں کو دکھاونا انہاں کو کھواونا انہاں کو ملاونا انہاں دی سننا انہاں کو سنواونا اور باجی اساں تو کو تھکا دیتے سے میں کہ تھکاوٹاں تا شالا نصیب تھی نہیں آرامن اے تھکاوٹاں تا شالا نصیب تھی نہیں آرامن ہنا دے وچ تے سکینہ تے ہنا دے وچ تے مزہ ہے ہنا دے وچ تے سکون ہے میں آندی پی امی میں رستے دے دی امی میں کہ سبحان اللہ تا حد نگاہ اللہ دی زمین ہے تے ای میں بندے نکی جی کوئی بننے دے پچھو کوئی مرلے دے پچھو آپس ایک بے قتل و غارت خون خرابہ جانی نسلی دشمنیاں اللہ دی یقین رکھو روزی روٹی اونے منی ہے نکلو اللہ دی زمین کیا گھاٹے بننے دے پچھو لڑ دے پے وے جان گھن گن دے وے حق کھا وے وے کہیں ملے بھین دا کہیں ملے دھی دا کہیں ملے بھرا دا رشتہ دار ہمسایا قوم کنبا زمین واسطے لڑ دے پے وے کتنی زمین ہے ہوں دے تے توکل رکھو نکلو اپنا کوئی دے حق کو تے نظر رکھیں دے نہ او چھوڑنا چاہندے نہ او میاں چھوڑنا چاہندے اللہ نے فرمائے جیڑا نیک بنسی نا میں اپنے زمین دے دروازے آسمان دے دروازے کھول دے ساں من يتق الله يجعل له مخرجا
ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره إن الله بالغ أمره. میرے بہنی تو کوئی سمجھ نہیں آئی نا مطلب کیا ہے. حد تھی گئی. اللہ فرمائیں میں جڑی نیتے نا کر گزرتا. بالغ امری میں اپنا معاملہ پورا کر کے چھڑے نا. جلے میں تو کوئی دیمنا چاہاں تو کوئی کچھ کر سکتے نہیں کر سکتا. سارا توری قوم والے توری دشمن تھی بنے نا. قوم کیا ساری دنیا ہی. وَاعْلَمْ أَنَّ الْأُمَّةَ لَوْ اجْتَمَعَتْ عَلَىٰ أَنْ يَضُرُّوكَ بِشَيْءٍ لَمْ يَضُرُّوكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَهُ اللَّهُ عَلَيْكَ. سارے رل ونجن نا کہ بھئی ایندے نال بائیکاٹ, ایندہ پانی روک دیو, ایندے رستے لگ کر دیو, آمن ونجر بند کر دیو, سب توڑے واسطے مخالف تھی ونجن تا او توڑا کچھ ہی نہیں کر سکتے. وہ تھی سی جڑا رب نے لکھے. وَاعْلَمْ أَنَّ الْأُمَّةَ سارے رل ونجن توڑی ماں پیو بھین گھر لے 8 بھران 8 دے 8 بھین دے سیر دے ہاتھ چ رکھن نی خوشیاں دے سکدے جے تک رب نہ دے. وَاعْلَمْ أَنَّ الْأُمَّةَ لَوْ اجْتَمَعَتْ عَلَىٰ أَنْ يَنْفَعُوكَ بِشَيْءٍ لَمْ يَنْفَعُوكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَهُ اللَّهُ لَكَ. جڑا کچھ رب نے لکھے وہ ملسی ہی واسطے. لوگاں کو امید رکھن تو بجائے اپنے رب کو امید رکھو. اون دے فرما بردار بن کے رہو تے اپنے دل کو گناہاں کو بچاؤ. إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ. اللہ کو او بندہ کامیاب جڑا قلب سلیم گھن کے آسی. قلب سلیم کیڑا ہے؟ جڑا گناہاں کو باز راوے, جڑا غیبت چغلی جھوٹ گانے ڈرامے کلپ ٹوٹ کے ٹک ٹاک جڑا کچھ چلدا پہ سکرین دے ذریعے ای گند کو اپنے دل کو بچا کے رکھ دے. میل نہیں لگن دیندا دنیا دی, اپنے دل کو بچا کے رکھ دے. اللہ کو پاک دل گھن کے آندے بل اللہ تعالیٰ ان کو تے ان دے اعمال کو ان الابرار لفی علیین کتاب مرقوم یشہدہ المقربون ان الابرار لفی نعیم على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون. کیا کپڑے دا رنگت دا چٹی چمڑی ایک نہیں ماندی ہندے واسطے اساں ایک کریم لاندی پئی بئی تھپیندی پئی. نائٹ کریم ڈے کریم اللہ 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 اکبر بلیچ لگ دی پئی تا فیشل تھیندا پے. تو کہڑی کوئی سٹیل مل لیندی ہے تو کوئی گولڈن پر لیندی ہے کوئی اندے کول بدھایا تے کوئی جیڑی بھی ہے ملی پئی ہے منہ کو نہ ایکسپائری ڈٹی نہ کوئی شاید پتہ ہے. بس یہ پتہ ہے کہ بھئی چٹا تھیمنے میں چٹا تھیمنے تا آخرت تے چٹے تھی وہ اتھو دے کریمہ گنو اتھا بڑا ایستھیٹکس ہو سی. اتھو دے پالر کیویں ہیں جنت ونجن کول پہلے اللہ نہ صرف باہرو بلکہ اندرو بھی جوان دے چٹا سونا کر دے سی. اے کوئی چٹا ہے ذریعے میں کو لگ دے کام دے بنجو. اللہ میری بھین آدھی پہ یہی سبحان اللہ کہ مصباح باجی اللہ تو کو بشکے سی دا میں اللہ تعالیٰ ان کی زبان مبارک کرے اور جی میں کو یاد ہے جلے تساں اپنے گھر باندھے آوے نا تو اڑے ہاتھ تے میں کو راش کھاندا ہے کہ چٹے ہیں تے ہن تساں جی مزدور بن کے اللہ دے دین وچ کریندے ودے وے پتے تو اللہ تعالیٰ نے مدرسے کو ہی واسطے کامیاب کیتے تساں اپنے آپ کو ان دے وچ فناہ کر دتے وے.
میں کہ اندے کول وڈی کہیں گال ہے اگر زندگی اگر میرا رنگ میرا وجود میری ہر شے اللہ دے رستے چ کم آ ونجے سبحان اللہ بھائی صاحب سکو گھننا کھڑیا نگو سڑک تو تے امی جان آدھے پہن کے کیرے مشقت کرن والے لگدے پن میں کہ ایویں نہیں مسجد مدرسے بن دے اپنے دن رات محنت مشقت لوگوں کو توجہ کرواونا میں تو کو پیغام دے سا قدر کیتی کرو حوصلہ بنے کرو آباد کتا کرو ساتھ دتا کرو تعاون کتا کرو اللہ دے بندیاں او قابل رشک ہیں اللہ اللہ کی میں ہنے آئے تو کو سنائی نہیں تسا رشک کرو اون خاتون دے اتے جندی ایک بیٹی اکسا فوت تھیندی ہے او کیا دیے میں اپنی بیٹی دے نا دی مسجد بنے سا اللہ فرمیندے مقابلے کرنے وے نا اے چمڑیاں وچ اے بڑے والاں وچ سونے کپڑے وچ اے چیزاں وچ اے برتناں دے وچ اے گھراں دے وچ اے ڈگریاں دے وچ ایندے وچ نہ کرو ایندے وچ مقابلہ کرو جڑے جنت وچ نعمتاں ملسن سبحان اللہ وفی ذالک فلیتنافس المتنافسون كأنه رحيق مختوم مزاجه من تسنیم ختامه مسک من استبرق اللہ تعالیٰ کیسے کیسے حوض کوثر دے جنت دے نہراں دے انہار من لبن انہار من خمر انہار من عسل انہار من ماء اللہ اکبر اللہ انہاں کو پانی دے سی میں اللہ کو دعا کرنیاں کہ اللہ تعالیٰ اے میریاں بہنیں کیڑے ویلے دے اپنی بھوک پیاس روک کے تیرے گھر دے وچ اللہ تیرے دین کو سنن واسطے محبت وچ بیٹھن اللہ حوض کوثر دے نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھوں انہاں دی پیاس بجھاویں یا اللہ انہاں کو دنیا دے وچ کہیں دا محتاج نہ کریں اپنے غیب دے خزانے چو حلال اللہ حلال دے طیب رزق دے نال انہاں دے کچن انہاں دے دسترخوان انہاں دے گھر بھر دے یا رب انہیں کل بڑا تو انعام کریں کہ سارے رزق دے وچوں دین دا حصہ رکھیں ساری مال جان کو تو اپنی راہ وچ قبول کر گئے یا اللہ ایسی دولت کل بچاویں کہ جیڑی غفلت تا شکار کر دے وے جیڑی اللہ دین کل دور کر دے وے سکو او مال نہ دے میں جڑا سکو تیرے کل دور کر دے وے سکو او نعمتاں دے سکو او دنیا دی لذت دے جیڑی سکو تیرے قریب کر دے وے آمین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اے اللہ سکو سارے گھر والے دے وچوں ازواج ذریات سارے بال بچے نا انہاں دے بھی بال بچے نسلاں تک اللہ دین دے خدمت کرن والے متقین دے امام بنا دے انہاں کو سارے اکھیں دی ٹھنڈک بنا دے یا اللہ انہاں کو خادم قرآن بنا دے یا اللہ انہاں کو تو سابے کو انہاں کو آج اگر ماں نماز پڑھ سی تا پچھو بالی کھڑا تھی سی میں اکثر جڑے مرد مسجد نماز پڑھن میں پتر ہونا دے مسجد آباد کریں تے جڑے آپ کاروبار چھن ول نماز دی سستی ول نہیں پابندی کریں دے پتراں کو امید نہ رکھو ایویں جیڑی ماں کو آپ پاکی پلیدگی دا نہیں پتہ میرے بھینی بہو افسوس تھی دے میں کو آج میرے کو 99% بھینی دے مسئلے آنن کہ بھئی اے پیریڈز جڑے ہیں مہواری اے روک روک کے آندی پئیے نہیں پتہ چل دا نماز پڑھنی ہے نہیں پڑھنی نہ چھٹی دا پتہ چل دے نہ پاکی دا پتہ چل دے کیا کروں میرا بھینی تو بنیادی چیزاں ہیں نماز تو بغیر تو معافی کہنی اگر پاکی کہنی تو نماز کہنی تے بل ساکو پاکی پلیدگی دے مسئلے نہیں پتہ کہنی کم از کم دھی بھین کو پتر کو اتنا تا علم دیو کہ وہ اپنے عبادت انجام دے سکے فرض ادا کر سکے عالم نیوے بھی بڑھیں دے کم از کم مسلمان دا بڑا اونچا لیکن افسوس تھی دے کہ آج دی بیٹی کو شادی تھی دے تو سا ان کو ان دے اگلے گھر واسطے چنگا بھلا سامان دے دے لیکن افسوس کہ ان کو تو سا انہاں کو برتاون نیوے سکھے دے کئی شادی تھی یہ غسل دا پتہ کیا نہیں ہوتا کہ ماں دا فرض کہنا ہے ان کو 70 جوڑے دیون کول بچائے ان کو طہارت دے مسائل سکھاویا ان کو ازدواجی زندگی دے معاملات سکھاویا کون سکھے سی یہ اللہ اکبر ماں کو آپ کو پتہ کہنی اے اللہ دے جڑے گھر ہیں اے ماشاءاللہ معلمات اے ٹیچرز اے عالمات جڑے بیٹھن اے سب دین دے کتاباں علم تفسیر ترجمہ پڑھ کے بیٹھن لیکن تسا انہاں واسطے ٹائم تک کڈھنے
पढ़ावन तो भेजने में ना, ये है एक मसला नहीं। मैं कोई तो छोटी जी गाल दसा तो उस बल्कि तो ना समझ आसी ना तुसा उल्टा को बई गाल गिन के देखो जी उन्हें ए मसला दसे ए बकायदा पढ़न ना चीज़ां समझ आने। तुसा हवाले पढ़सो तोरी बेटी पढ़सी और घर आके समझे सी एक जो पढ़ वेंदी है ना सारे घर च रोशनी आ वेंदी है ते एक जाहिल रह वने सारे घर च बदबू फैल वेंदी है। ए हुंदे सियाह दिल जिवें अल्लाह ताला ने फरमाए कल्ला बल राना अला कुलूबिहिम मा कानू यक्सिबून। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद इनकी तशरीह तफसीर की है, फरमाए जेड़े बंदा गुनाह करेंदे एक काला टिक्का लग वेंदे, बिया गुनाह करेंदे बिया नुक्ता, हत्ता के स्याही फैलदे फैलदे पूरा दिल सियाह थी वेंदे, वालों को कोई नसीहत असर नहीं करेंदी, सारे उत्तू टप वेंदे, वालों को कोई मतलब नहीं रहा। आखिर पहली सजा अल्लाह को क्या देंदे, अपने आप को दूर कर देंदे। कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून। जड़ी इस सूरत मुतफ़्फ़िफ़ीन दी तफसीर सुनना चाहे ना, आज सुबह मैं अपनी तफसीर क्लास के विच 1 घंटे दी तफसीर पढ़ाई है। कुरान है ना एक एक लफ्ज़ मोती है, ज़रूर सुना है, फेसबुक ते सुन गिने डॉक्टर मिसबा अहमद आडियो क्लास है नाल तर्जमा चलदा पे एक एक लफ्ज़ दा, हदीसां चलदियां पे वो सामने स्क्रीन दे। ए टेक्नोलॉजी दा इवें इस्तेमाल करो, इंटरनेट ए भी थी सकदे, दीन दा कम नहीं थी सकदे, मोबाइल बुरी शे नहीं, इंदा इस्तेमाल बुरा है। अफसोस कि अज असां सारा ही उत्ते गंद देते हैं, कोई को खैर दे चंगे कम्मां वास्ते इस्तेमाल नहीं करेंदे। सुभान अल्लाह, जेड़े दीन दे कम करन वाले हैं ओ दीन दे कम करेंदे पे। ते पहली ते बुनियादी शे मेरे भेणी अज जेड़ी तुसां तू नसीहत घन के वंजो ओ तहारत ते नमाज ही वे। क्या तरीका मैं अपने भेणी को पूछसा, कोई है मेरी भेण जेड़ी दसे वजू दा तरीका मैं को जरा प्रैक्टिकल करके दिखावे। मैं बाजी साहिबा को रिक्वेस्ट करे सा, कोई बैठे नहीं था बाजी, आप जरा अगर दिखा दें इनको एक बार वजू का कि वजू कैसे करते हैं। चाहते वे सुन्नत के मुताबिक तो वजू करके दिखाऊं इवें खाली इशारे दे नाल ताकि पता चल वजे कहीं दी कोई गलती तो नहीं। चाहते वे सुन्नत के मुताबिक जरूर जी हाँ, बिस्मिल्लाह। चलो मैं दसे नहीं हाँ, ठीक है बताएं। अच्छा कोई अच्छा जी बेहतर है। मेरे भेणी सब तो पहले नीयत होंदी है। नीयत किवें होंदी है, दिल दे विच इरादा। याद रखो भावें वजू होवे भावें नमाज होवे, नीयत पहले होंदी है, मगर नीयत दिल दे इरादे को आदन। नीयत जबान नाल पढ़ींदी कहनी, नीयत है ना दुआ दा कहनी जो जबान नाल पढ़सूं, ठीक है। नीयत कीती अल्लाह वास्ते कि मैं हुणे नमाज पढ़दी पई हां, असर दी नमाज दा टाइम थी वाला समझो मैं वजू करनी हां, क्योंकि हाथ धो गिनसो, मुंह धो गिनसो, पैर धो गिनसो, अगर वजू दी नीयत कहनी तो वजू कहनी। काफिरी हाथ मुंह धोने और वजू होंदे क्या नहीं, और पहले नीयत करनी है, वाल बिस्मिल्लाह पढ़ने, बिस्मिल्लाह छड़ा बिस्मिल्लाह काफी, सिर्फ बिस्मिल्लाह बस, इर्रहमान इर्रहीम पढ़न दी कहनी, ठीक है। उनके बाद तुसा हाथ धोवने ते ए दुहा हत्थां को ए जोड़ां तक ए कलाइयां इंद समेत ए अच्छी तरह हाथ धो गिनो। थोड़ा थोड़ा पानी इस्तेमाल करो, पानी ज़ाया नहीं करना, कुल्ली करनी है, चुल्लू पानी गिद्दे 3 दफ़ा मुँह अच्छी तरह फेर के इवें सट के इवें नहीं करना। हदीस च लफ्ज़ है मुबालगा करना, यानी अच्छी तरह घुमावना। अज दी साइंस आदि है कि जेड़ा इवें मुँह च घुमेंदे उनको पानी घुमेंदे मशक करेंदे उनको मुँह दा फालिज नहीं थींदा, वाल उनको मुँह दा कैंसर नहीं थींदा, उनको कई बीमारियां हैं। आज साइंस बकायदा थेरापी करवेंदी है कि भाई मुँह च पानी पा के जोर जोर दा नीह च 5 दफ़ा घुमाओ तो वो वजू चा करो, सवाब भी मिल वैसी। सुभान अल्लाह। ते मुँह च 3 दफ़ा पानी पा के कुल्ली करनी है, वल 3 दफ़ा पानी बाएं हाथ के नाल नक साफ करने, इहदे विच भी अच्छी तरह। हाँ रोज़ा है तो वल अगर अंदर तक ना वने ख्याल करो, उनके अलावा अच्छी तरह उत्ते तक साफ करो, चढ़ाओ जेड़े हदीस के अल्फाज पानी उत्ते चढ़ाओ, नक को अच्छी तरह 3 दफ़ा साफ करो। हाँ तुसा इकट्ठा ही कर सकते वे,
لیکن ان دی مشق بھی کہنی ہوندی طریقہ بھی بھینی کنیاں دا تو اے طریقہ صحیح ہے کہ پہلے 3 دفعہ تساں 3 حد دے اچا نہیں کرنا. ہاں اگر گھٹ کر کیتے وے 2 دفعہ تھی گئے تو 1 دفعہ اگر صحیح تھے تو قبول تھی ویسی. کلی نک صاف کرنا, چہرہ دھومنے تے جتو وال شروع تھیندے پن اتھوں کنا تک سائیڈاں جڑے سارے شروع کرنے, چہرہ شامل ہے تمام. مرد اضافی پانی ایک ہاتھ تے اپنی داڑھی دے وچ سٹے سی اگر ہے تا نصیب وچ اوندا خلال بھی پانی دے نال. منہ دھونے 3 دفعہ اے ارکاں اے اپنے کوہنیاں سمیت بازو دھومنے. اگر سری ایک جا سکی رہ گئی وضو نہ تھی سی, وضو نہ ہو سی, نماز نہ تھی سی. دایاں بازو اے کوہنی سمیت تے وضو ایویں دل نال کیتا کرو نا جویں سونا وضو کرے سو قیامت علی جوہار اللہ 3 نا 4 نا 6 نا 12 درجن چونیاں نا جتھاں تک وضو دا پانی ویندے جنت وچ اللہ حلیتن اللہ اتھاں تک زیور پوے سی. سبحان اللہ. سونے چاندی دے من رہب من فضہ اللہ اندے کول قیمتی ہیرے جواہرات تے اللہ زیور پوے سی جتھاں تک وضو دا پانی ویندا ہو سی. سبحان اللہ کتنا ثواب ہے. بل اے انسان دے گناہ ہونن اے سارے دھویچ بنن پاک تھی بنن. ان دے بعد مسح کرنے دوہیں بازو دھو کے مسح ہے. مسح واسطے باز کیا کرنن اے ایویں کیتا چا اشارہ نہیں ہاتھ گیلے کرنن پانی نال جتھوں اساں اپنا منہ دھوتے سے چہرہ اندے کول اتو وال شروع تھیندے پن اتو شروع کرنے اے ایویں پیچھے گھن کے بڑھنے پیچھو کھتی تک گردن تک اتنا گھن کے بڑھنے والے پیچھے ہاتھ گھن کے آمنے. سٹائل دی پرواہ نہیں کرنی جو وال خراب تھی ویسن بعد ٹھیک تھی سکتے. ہاں اگر جی میں کہیں نے برقع پاتا ہے او اندرو ٹوپی پاتی ہے ہوندی ہے انر کیپ تو تساں نہ لہاؤ اتو ہی پھیر گھنو بوچھن دے. کہیں بعض اوقات باہرو کرنے پہ سفر چیوے بوچھن کس کے پاتا ہے تو منہ دو کپڑا لہا کے بندہ منہ دھو گھن نہ لہاؤ تا اتو ہی تھی ویندے بسا. اللہ دے نبی کو ثابت ہے آپ پگڑی بدھی ہے آپ نے اتو ہاتھ پھیر کے مسا کر گدا. مسا والوں دے بعد کانن اے کان تے سر مسا ہکو ہے ہی دفعہ ایک ہاتھ سننا کر کے تساں سر وی تے کان نہیں کر گھن سو ٹھیک ہے. اگر دوجی دفعہ پانی گھنو گھن سکدے وے اے بھی اس طریقہ ہے ثابت ہے. اے وچ سوراخاں دے وچ تساں انگلی پا کے جویں اندروں لائناں بنیا ہیں سارے گھماونے کوئی لائن خالی نہ رہے. اے پچھو کناں دی کان پٹی دے پچھو انگوٹھا انگو گھن کے آ کے اگو گھن کے آمنے. اے انگوٹھیاں دے نال کان پٹی دے پچھو تے انگلی اندرو والے پاسو این دے بھی اگر تک میں سائنسی فائدے دساں تاں بہرے پن کناں دے انفیکشن تے کناں دے کئی امراض دا علاج وے. سبحان اللہ. اللہ نے کیوں فرض کیتے تاکہ میرے بندے محفوظ رہن. اساں دے نہیں سارے کو ٹائم کہنی بھی تو کو اپنی زندگی واسطے ٹائم کہنی تو کو اپنی صحت واسطے ٹائم کہنی تے لہذا اچھا تسا اللہ دی منے سو تو ثواب ہی گھنسو اپنا فائدہ آخرت دا فائدہ. سبحان اللہ. صحت بھی تے عبادت بھی اچھا بال خوبصورتی بھی سبحان اللہ زینت بھی ہے صحت بھی ہے عبادت بھی ہے جنت بھی ہے تے دنیا بھی ہے. اچھا بال ان دے بعد کچھ بھینی غلطی کریں اور کیا کریں کہ ادھا وضو تھی گئے اے این پیا تھیں دے اے کہیں نہیں وے اے آپ اضافہ ہے بالو گردن دا مسا کریں اے ایویں اے گردن دا مسا کہیں نہیں صرف سردا تے کناں دا مسا ہے. بل کچھ بھینی تھا دعا پڑھ دیں کوئی دعا کہنی. اچھا بل ان ایت کر کے بل دایاں پاؤں اچھی طرح حتیٰ کہ اللہ دے نبی نے ہاتھاں دے ٹائم ہاتھاں دے وچ تے پیراں دے ٹائم پیراں دے انگلیاں دے وچ جوڑاں کو ایڑیاں کو مل کے رگڑ کے دھومن دا حکم دیتے کیونکہ جلد سخت ہوندی ہے بلا گسردیاں دے پن خشکی ہوندی ہے. ایویں پانی ٹپ گیا تو اللہ دے نبی نے کیا فرمائے ویل للعقاب من النار خشک ایڑیاں والےاں واسطے جہنم دی بھا ہے. سوچو جڑا وضو کریندا ہی نہیں اے سزا کیندے واسطے جن اتنی ایک جا خشک رہ گئی ہے تے جڑا تنجو گیلا کریندا ہی کہ نہیں وضو نہیں کریندا نماز ہی نہیں پڑھدا اوندا کیا حشر ہو سی. اللہ اکبر. بل ان بعد دعا ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اللہ سبحانہ وتعالی دی رحمت اجر اندے واسطے ثابت تھی ویندے
گناہ کو جڑا بندہ ایویں سنت کے مطابق وضو کر کے چھڑے نور نفل نماز پڑھ دے اللہ کو سارا گناہ کو پاک کر دے سارے صغیرہ گناہ معاف تھی وینے سبحان اچھا ایویں کر کے دیکھو کہیں ویلے پریشانی ہوئے نا اللہ اکبر کوئی ڈسپرین کھاون دی پیناڈول کھاون دی کہیں کو فون کر کے سارا لوگ سناون دی لوڑ کہنی تو رب دے در دے سر کو جھکا تے کو نہ علاج ملے تبل آنکھیں اللہ فرمیندے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ میرا بندہ تو میرے اگو سر نہ جھکا وَاسْجُدْ وَاقْتَرِبْ قربت چاہنے میرے کو آونا چاہنے میں تے کو سجدے وچ ملساں وَاسْجُدْ وَاقْتَرِبْ سجدہ کر تے میرے قریب تھی ون وَاسْجُدْ وَاقْتَرِبْ جتنی دیر نماز وچ قیام وچ سورۃ فاتحہ پڑھتے ہیں نال بئی سورت پڑھتے ہیں اللہ دے نبی دی تو کو میں نماز دی صفت دساں آپ جتنا لمبا قیام کریں اتنا لمبا رکوع تے اتنا لمبا سجدہ کریں آج افسوس تھی کہ واقعی سادہ تا قیام تو چھوٹا ہوندے تے رکوع تے سجدہ تے بالکل ہی قیام دے برابر نہیں ہوندا کیونکہ 3 دفعہ سبحان ربی الاعلیٰ پڑھ کے آوے نے بے شک کم از کم 3 دفعہ کر گنو سجدہ ٹھیک ہے رکوع ٹھیک ہے لیکن وہی تو سکون دا پڑھو ان کو محسوس تو کرو اللہ تعالیٰ نماز دے وچ ہر بول دا جواب لینے وہ بول کو سنن دا انتظار تو کرو بندہ نماز اس پڑھ دے الحمدللہ رب العالمین اللہ دی طرف جواب آندے حمدنی عبدی میرے بندے نے میری حمد بیان کیتی ہے حمداں پڑھنے ہیں نا مختلف نظمہ علی باجی میلاد علی باجی سکول اچ کتاباں اچ بزم ادب اچ تھینن میلاد وغیرہ حمد نعت پڑھتے ہیں او کیندی لکھی ہی ہوندی ہے بندیاں دی کچھ صحیح دے کچھ غلط ملا دین کوئی ہوندا ادب تھیندے تقاضے پورے تھیندے نہیں تھیندے لیکن اے سورہ فاتحہ اللہ دی او حمد جیڑی اللہ نے خود بیان کیتی ہے خود سنا دیتی ہے سکھا دیتی ہے الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان یہ سورۃ الرحمن ہے تے جیڑی سورۃ فاتحہ ہے وہ اللہ دی حمد ہے حمد الحمدللہ رب العالمین بندہ زمین دے وچ ہاتھ بدھ کے نماز وچ رب کو آدھے اللہ عرش تو جواب رہندے حمدنی عبدی میرے بندے نے میری حمد بیان کیتی ہے بندہ پڑھ دے الرحمن الرحیم اللہ جواب دے اسنا علی عبدی بندہ پڑھ دے مالک یوم الدین اللہ جواب دے مجدنی عبدی میرے بندے نے میری بزرگی بیان کیتی ہے بینی و بین عبدی میرا بندہ تو منگ اے تیرے دے میرے درمیان اچے تو منگدا ون میں دیندا ویساں بندہ منگ دے اہدنا الصراط المستقیم اللہ فرمانے میرا بندہ اے دا او دعا ہے جڑا منگ دے میں کو عطا کر دینا ہوں والے دے دینا
دنیا دے دعاواں ہیں نا جڑا بندہ منگدے اللہ آخرت واسطے رکھ دیندے جڑی زیادہ سونی دعا ہوندی ہے نا اللہ دنیا اس پوری نکرے نہ ہوندا سلا آخرت وچ دیندے لیکن ہدایت او واحد دعا ہے جڑی اللہ جڑا منگ دے کوشش کریں دے اللہ اے اتنے فرقے ہیں اہل حدیث اہل سنت بریلوی دیوبندی فلاں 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 اللہ 72 73 فرقے تھی میں کو کیا پتہ کیڑا سیدھا ہے تو سیدھے رستے دے میں کو چلا دے میں کو دکھا دے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم جہاں اللہ تیرے انعام والے لوگاں دا رستہ ہے غیر المغضوب علیہم ولا الضالین گمراہاں دا رستہ نہیں جنہاں کو تو ناراض ہے انہاں دا رستہ نہیں اللہ میں کو دکھا دے میں کو چلا دے اللہ ان کو دکھا دے ہاں تو سن لوگاں دے گالیاں نہ ہو کہ بھئی او آ کے او تا اہل حدیث ہیں انہاں دی مسجد ہے نہیں او تا بریلوی ہیں او تا میلادی ہیں او تا حیاتی ہیں او تا مماتی ہیں تو سن انہاں گالیاں نہ ہو اللہ نے تاکو دل دیتے اللہ نے تاکو اکھی دیتے اللہ نے تاکو کان دیتے الم نجعل له عینین ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقمتربة ثم كان من الذين آمنوا اللہ فرمائے دے میں نیکیاں دا واضح کر دیتے میں تو ساں آپ ہی ہوئے کرنا نہیں بھیچان دے کیا قرآن انجے کیا حدیث علیحدہ ہے کہیں بے دیئے حنفیاں دیئے بریلویاں دیئے کیا اللہ دے قرآن تے نبی دے فرمان اتے بھی بھلا کہیں مسلمان دا جھگڑا تھی سکتے تول کیوں نہیں منے دے اللہ دا قرآن ہے کہ نبی دا فرمان ثابت ہے تول جھگڑا کیڑی شاید اصل ہے اساں اپنے اپنے الگ مسجداں بڑھا کے اپنی چودراہٹ بنائیے گے کچھ ہیں جڑے ماشاءاللہ میں ڈٹھے میں جڑی حق دے انصاف دی گال ہے نا انسان کو مننی چاہیے میں کو نہ آکھو میں نہیں آدھی میں اہل حدیث ہاں جڑے میں نے بھینی اہل حدیث کہنی بیٹھا نا اور میں کو اہل حدیث نہ سمجھن ٹھیک ہے تو صحیح مسلمان میں مسلمان میں کو آدم تو جماعت اہل حدیث آ ونجو میں آدھی میں ایویں چنگی ہوں میں ایویں ٹھیک ہاں نہ سارے اہل حدیث جنتی ہیں نہ سارے بریلوی جہنمی ہیں گال یہ ہے کہ جہاں واقعی اللہ دے قرآن تے نبی دے فرمان کو منن والا ہے نا وہ جنتی ہے ماں انا جڑے آدھن ضروری تو نہیں ہو سچے ہوئن گال تا عملہ نال ہے نا آکھن نال تا نہیں ملتی جنت جہنم اے تا عمل نال جن ثابت تھی سی وہی ما انا علیہ و اصحابی وہ جنتی ہو سی تا میرے بھینی اصل جڑی گال ہے وہ یہ ہے کہ اساں جڑے فرمان ہے رب دا ان کو تمنو اساں قرآن کو پڑھ دینے سے لڑائی پہلے شروع کر دینے ہیں سچی گال میں تو کو رسینی پیامی تو سن جتھا مرضی جڑے مرضی شہر چلے بنو جتھا مرضی کونے چلے بنو اہل حدیثاں دی اے خوبی وے کہ او جڑا مسجد داخل تھی نہ پیا ہو سی نا او نہ آکسن کہ تو دسا تیرا مسلک کیا ہے تیرا مذہب کیا ہے او نہ پوچھسن لیکن ایک چیز جڑی خامی بریلویاں دے وچ ہے اللہ ہدایت دے وے سب کو دے وے ہدایت کہ اے بارو لکھ بھی کھڑے نن تے گرے بان کو لی پکڑ گنن تے تھڈے مار کے کر لینن جو والا کوئی وہابی انہاں دی مسجد وچ وڑ تے سکے زیادتی اے غلط ہے ایویں نہیں کرنا چاہیے مسجد اللہ دے گھر ہیں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اتھا اللہ دے نال کہیں بے دی گال نہ چل سی ایک اللہ اکبر احد دا موقع ہے تے نبی صلی اللہ علیہ وسلم تو کو پتہ ہو سی احد دے واقعے دا کہ جڑے ویلے اللہ دے نبی نے منع کیتا کہ کافر اگر میدان چھوڑ کے چلے ہی بنن نا تو ساں اپنے اپنے جامع دنی وے ہٹنا جب تک میں نہ آکھاں اور ایویں تھیا کہ اللہ تعالیٰ نے مسلمانوں کو تھوڑا دیاں
ایسا وار پاتا جے کافروں دے ایسا مسلمانوں نے کامیاب حملہ کیتا کہ جان بچا کے کافر اپنے مردے چھوڑ کے جڑے مردے پہ زخمیاں چھوڑ کے بھج پہ نکل گئے. لیکن مسلمانوں نے سمجھا ان کو اللہ دے نبی دا فرمان بھول گیا, ہدایت نامہ بھول گیا. انہوں نے ڈٹھا کہ بھئی ہن تو ہر شے چھوڑی میں نے مال غنیمت سمیٹ گنو, او چیزاں سمیٹن پہ گئے. تے کافر سازشی شیطان نے پاتا دل وچ کے دیکھو ہن تساں ذرا پیچھا موڑ کے دیکھو او مسلمان تواڈے سامان چیندے پن اچانک پیچھو حملہ کرو. تے جلے انہوں نے پیچھو اچانک حملہ کیتا تے مسلمان سنبھل نہ سکے. ہی واسطے 70 مسلمان شہید تھی گئے. شہادتاں ہی واسطے تھیاں کہ فتح علاوی شکست وچ بدل گیا. لیکن اللہ اکبر تے نبی صلی اللہ علیہ وسلم دے آپ دے صحابہ آپ دے ساتھی کچھ جڑے دریج بیٹھے ہیں اتھے ہی بہ گئے انتظار کرن کے موقع ملے تے حملہ کروں. ابو جہل آیا اور کتھا ہے فلاں, ابو بکر کتھا ہے, عمر کتھا ہے, نبی صلی اللہ علیہ وسلم دا نا گدا کتھا ہے وے جواب دیو جویں للکار ہوندی ہے دشمن دی ایویں اچا اچا نا گھن کے دے چڑھاوے تے عجیب انداز. اللہ دے نبی نے فرمایا چپ جواب نہیں دیونا. کیوں؟ کیونکہ ان کو پتہ چل ویسے ایسا کتھا بیٹھے ہیں. ایویں ہوندی ہے نا جنگ ایک دھوکا ہوندے دشمن کو دھوکا دے کے حملہ کرنا ہوندے. اللہ دے جلے انہوں نے نبی صلی اللہ علیہ وسلم کو للکار دیتی آپ نے فرمایا چپ. جلے ابو بکر کو عمر رضی اللہ عنہ اویں جوشیلے ہن اللہ دے نبی نے ہر کہیں دے موقع دیا کہ چپ چپ چپ. جہلے انہوں نے اللہ کو چیلنج کیتا اللہ دے نبی نے فرمایا اٹھو ہن جواب دیو ہن موقع کہنی. تا اے جڑا ایک ہے شے کہ جن دے اساں سب متحد تھی بنو کیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اپنے سارے دل دے وچ مسلمان ہون دی حیثیت نال ماں دی ذمہ داری ہے کہ خالص توحید اللہ دا کہ رب ہی مالک ہے ہون دی عبادت کرنی ہے. نفع پہنچاون والا اوہو نقصان پہنچاون والا اوہو صحت ہوندے ہاتھ وچ پتر ہوندے ہاتھ وچ خوشیاں ہوندے ہاتھ وچ زندگی ہوندے ہاتھ وچ. کیڑی شے ہے جڑی تواڈے رب دے ہاتھ وچ کہیں کیڑی شے ہے جڑی تو کو مزاراں تو ملدی ہے کیڑی شے ہے جڑی تو کو درباراں تو ملدی ہے کیڑی شے ہے جڑا تو رب تو کو آپ نہیں دے سکدا. اللہ اگر ان دے بعد کوئی گال بچ دی دسو کوئی اختلاف بچ دے نہیں بچدا. اساں سب کچھ کینے کولو گھننے اپنے رب کولو گھننے. اساں اپنا سر کیندے اگوں جھکاونے. میرا بھینی جیڑا 5 وقتی نماز پڑھ دینا اللہ ان کو غیر دا محتاج کریندا بھی کہن ان کو کہیں دربار دے ونجن دی کہیں مزار دے ونجن دی کہیں میلے عرس دے ونجن دی لوڑ کہیں نہیں جی کو 5 ٹائم رب مصلی دے ملدے جیندی تھیں گھر دے وچ مصلی دے پوری تھیندی ہے دسا ان کو پیر دا دیوا بالن دی لوڑ کیا ہے. اللہ اکبر. تے ایویں جی کو سبحان اللہ نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ آپ دی حدیث آپ دی سنت جی کو گھر بیٹھے مل ویندی ہے. اللہ اکبر. تو کو کیا لوڑ ہے کہیں میں کو پیر تے مرشد بناون دی جی کو نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ پتہ چل ونجے کہیں میں دی بیعت تھیون دی لوڑ ہے نہیں. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. اگر تساں چاہندے وے نا کہ اللہ تعالی نال محبت کرے تو نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ اپنا گھنو. وہ پکا اہل سنت ہے وہ ہی پکا اہل حدیث ہے جڑا نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے دے چل پوندے. این دے علاوہ کوئی طریقہ کہنی جڑا نبی دے طریقے دے چل دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنے اون نال اللہ آپ محبت کریں دے. یحببکم اللہ. اللہ سبحانہ و تعالیٰ تورے کل راضی تھی وے. شاید کچھ بھینی نے نماز ہری اسے دن نہ پڑھی ہوئے تا میں انہیں کچھ پہلے کہ وقت ختم تھی وے تھوڑا جہاں تورے کل پوچھنا چاہساں کہ اگر میری کوئی بہن کوئی مسئلہ کوئی سوال کوئی پیغام لینا چاہتی ہے کوئی بہن کچھ آکھنا چاہتی ہے یا کوئی سوال کرنا چاہتی ہے کوئی مسئلہ پوچھنا چاہتی ہے تھوڑا جہاں ٹائم میں اپنے بہنی کو لینا چاہتی ہوں پوچھ سکتی ہے انشاءاللہ. دعا بھی آخر کرنے سب واسطے کر دینے انشاءاللہ. اللہ تعالیٰ تاری مراد پوری کرے بیماراں کو شفا دے وے کرنے انشاءاللہ. میں کارڈز ہیں انشاءاللہ ہبا بیٹا کارڈز نکال کے آپ تقسیم کر دے سب میں اندر بنڈل پڑا
कार्ड तो कुछ जिन्ना कोल WhatsApp है इंटरनेट होंदे सिर्फ उवे कार्ड गिनन उना दे कम दे आम कॉल करन वास्ते नहीं WhatsApp वास्ते WhatsApp ते जेड़ा मेरे भेणी है ना WhatsApp पे वॉइस मैसेज दा ऑप्शन होंदे और वॉइस मैसेज कर देवे और मैं आप सुन सन तो आप जवाब दे सन है ना वो बड़ी काफी है बिल्कुल साफ ये बड़ी आती है और आते घर वाले को दिखे देनी है बाहरों काट छोड़नी है उन्हें तकरीर कर गई है वहाँ मैं इन्हें समझाना पहले तकरीर और बस क्या किया घर तो बाहर शोरों को काट छोड़ेंगे तो उन्हें वैसे क्या होगा अल्लाहु अकबर इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जी कर